ہن ساڑیاں جانا بھی حاضر، ساڑے مال بھی حاضر، ساڑی اولادہ بھی حاضر، اس وطن واسطے، نبی پاک دے دین واسطے اسی سارے تن من دھن ہر چیز سے حاضر ہاں۔ اللہ کریم ملک پاکستان نو استحکام دے وے، اس ملک دے دشمنوں نو اب اللہ نے اس تو نابود فرمائے، نبی پاک اور اسلام دا جھنڈا اللہ ہمیشہ بلند رکھے، عالم اسلام نو اللہ اپنی پناہ نصیب فرمائے۔ میں دو چار باتاں ضروری آپ احباب دے نال کرنی ہیں۔ گرامی قدر حضرات، قرآن مجید کی آیت مبارک رب تعالیٰ نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، فرمایا لوگاں وچوں او جن نے اپنی جان نو اپنے رب واسطے بیچ دیتا۔ وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، اللہ دی رضا واسطے انہیں اپنی جان نو بیچ دیتا۔ مفسرین فرماتے ہیں کہ جدوں نبی کریم علیہ السلام ہجرت دی رات مکہ شریف چھوڑ کے مدینے وال جا رہے تو حضرت مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم نے فرمایا علی آج تو میرے بستر سے لیٹ جا۔ عرض کی تھی یا رسول اللہ اگر میں تو ہاڑے بستر سے لیٹ جاواں تو تسی کتھے لیٹو گے؟ حضور نے فرمایا تو میرے بستر سے لیٹ جا، میں آج صدیق دی گودی وچ لیٹنا ہے۔ مولا علی المرتضیٰ شیر خدا جدو لیٹن لگے تھے نبی کریم نے فرمایا علی جدو لیٹیں تھے اس طرح کر کے لیٹی، رات جدو کروٹ بدلیں تھے اس طرح بدلی، جدو رات نو کمبل اوڑیں تھے اس طرح اوڑی۔ مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ میں روز لیٹنا، روز سونا، آرام کرنا، تو یا رسول اللہ آج اتنی تلقین کیوں کر رہے ہو؟ فرمایا علی روز اپنے بستر تے لیٹنا ہے، آج محمد نے بستر تے لیٹنا ہے۔ بار کافر محاصرہ کر کے کھڑے نے، فرمایا علی آج محمد دے بستر تے لیٹنا ہی انج لیٹی کہ لیٹیا علی ہوئے تے دسدا نبی ہوئے۔ کافرانو انج لگے کہ جو میں نبی لیٹے آئے۔ مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار بستر نبوت تے لیٹ گئے تے نبی کریم حضرت سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل رضی اللہ تعالیٰ عنہ دن المدینے والٹر پہ حضرت علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں جدو مولا علی لیٹ گئے نا اس ویلے اللہ کریم نے حضرت جبریل امین اور حضرت میکائیل نے بلایا۔ اللہ کریم نے فرمایا کہ میں عزت تو ہم دونوں نے ایک دوسرے دا ویر بنائے، بھائی بنائے۔ اگر میں کہاں کہ تہاڈے چو ایک دی موت دا ویلا آگے تو تہاڈے دونوں چو کون اپنی جان اپنے بھائی تو قربان کرے گا؟ جبریل امین نے عرض کی تھی یا اللہ میں تے نہیں کراں گا، میں اپنی جان بڑی پیاری ہے۔ میکائیل نے عرض کی تھی یا اللہ میں بھی اپنی جان قربان نہیں کراں گا، میں بھی اپنی جان پیاری ہے۔ اللہ فرمایا معزز دے تو جبرائیل تے میکائیل نو بھائی بھائی بنایا تو تسی بھائی ہو کے ایک دوسرے تو جان قربان نہیں کر دے۔ پر آؤ دیکھو آج مکہ دی گلی وچ علی بھی محمد دا ویر ہے، آج جان جامن دا خطرہ ہے، پر علی محمد تو جان قربان کر کے محمد دے بستر تے لیٹ گیا ہے۔ پتہ نہیں کھیڑے بلے کافرہ حملہ کر دینا ہے، پتہ نہیں کھیڑے بلے جان چلی جائے، پر علی محمد دے بستر تے لیٹے آئے۔ علی نے محمد تو آج اپنی جان قربان کر چھوڑی۔ نالے ایک آیت لے جاؤ تے میرے کملی والے نو سنا دیو تے نالے اتر جاؤ زمین ہوتے تے جا کے آج اس علی دی پہرے داری کرو جیڑا محمد تو جان قربان کی تھی بیٹھا ہے۔ میں کتابہ پڑھیا کہ جبریل آ کے مولا علی دے سرانے کھلو گئے، میکائیل آ کے مولا علی دے پواندی کھلو گئے تے ساری رات علی نو دونوں فرشتے ہوا دیندے رہے تے نالے کہندے سن علی آرام نال سو جا، تم مکے دی گلی چتے بستر تے ستا ہے تے خدا عرشہ تے تیرے تے ناز بیا کر دائی، اللہ عرشہ تے تیرے تے ناز بیا کر دائی۔ اس ویلے اللہ نے یہ آیت نازل فرمائی وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، فرمایا لوگاں وچوں او جڑا اللہ دی رضا واسطے اپنی جان نو بیچ چکے ہے۔ او مولا علی ہے، میں یہ آیت کیوں پڑھی تے کیوں میں اس گل نو شروع کرن لگا؟ میں ہن پروگرام کر کے نکلیا تو گڈی دے وچ میں خبر سن رہا سا کہ تھوڑی دیر پہلے انڈیا نے پاکستان تے حملہ کر دیتا بہاولپور اور مرید کے،
تو پاکستان دے افواج جڑے نے وہ بالکل الرٹ ہو گئے نے سیالکوٹ بھی انہاں دسیا کہ اس ویلے ہائی تھریڈ اتنے وے کے سیالکوٹ بھی حملہ ہو سکتا ہے تو میں تہاڈی محفل دے بالکل باہر ہن گڈی چوترن لگے خبر سنی تو میں ذہن بنا رہا سا کہ کی تقریر اج کراں حالانکہ میں کدے بنائی نہیں جو سائیں عطا کر دین میں وہی بیان کر دینا تو میں نے قرآن دی آیت یاد آئی ای آیت یاد آئی وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ آج جڑے ایمان والے بیٹھے نا انہاں دیتے سودے پہلے دن کملی والے نال ہو گئے سن جس دن ساڈی ماں نے کان چ اذان سنائی سی نا ساڈا سودا اس دن کملی والے نال ہو گیا سی ماں کان چ اذان اس واسطے سنائی سی ساری زندگی میرے پتر نو یاد رہے میں آیا بھی محمد دے نام تے ساں تے میں جانا بھی محمد دے نام تے ایک بار اونچی سبحان اللہ بولو بھائی سارے میں تو انہیں اس آیت دا مٹھا جا ترجمہ سناواں میری ملت دے نوجوانوں انڈیا نے پاکستان تے حملہ کیتا 1965 عیسوی تے ارادہ کیتا تے اعلان کر کے انڈین فوج ٹری پاکستان والے کہ اساں صبح دا ناشتہ لاہور جا کے کرنا ہے پھر ایسا ناشتہ کرایا لاہوریاں تسی سبحان اللہ نہیں بولی میں اگلے دن بھی بارڈر تے تقریر کر رہا 2-3 دن پہلے سیالکوٹ بارڈر تے میں کہہ رہا سا ویکھو حیرت دی گل ہے خبراں سنو تو انج لگدا ہے جنگ تیار ہے فوجاں تیار نے تے انڈیا واقعی تیاری کر کے بیٹھا تے میں بارڈر تے تقریر کر رہا بالکل سامنے انڈیا نظر آ رہا سی تے میں آکھیا ویکھو او جنگ دی تیاری کردے بیٹھے نے تے پاکستانی کڈی بے خوف مسلمان قوم ہے ایک کملی والے دا میلاد پہ مناندے لو ادھر جنگ پہ تیاری کر دینے تے آپ ایک نبی دا میلاد منا رہے کیونکہ سنی ماما دے اکتران دا عقیدہ ہے وے او سانو رب سکھ دے وے اسی پھر بھی ذکر مصطفیٰ کر رہے ہیں تے اللہ نہ کرے کدے زندگی جو دکھ آ جائے تے آسرا پھر بھی محمد دے ذکر دے لینے اسی بڑے خوش بخت لوگ ہیں رات 3 بج گئے پر تسی ویکھو او حملے کرن دی تیاریاں کر رہے اے کملی والے دا میلاد منائی جا رہے کیونکہ سنی ماما نے پتراں نو عشق رسول دی گڑتی چ پالیا تے ماما نے کنا چ اذان سنائیاں تے آکھیا بیٹا تو فکر نہیں کرنی تیرا سودا پہلے دن ہی محمد عربی نال ہو گیا میرے ملت دے نوجوانوں ایمان دی محبت ماں باپ دی محبت اولاد دی محبت تے وطن دی محبت انسان دے اندر فطری محبت ہوندیاں نے ہر محبت دوسری محبت قربان ہے انسان وطن نال محبت ہے نا ماں باپ نال محبت ہے نا اولاد نال محبت ہے نا جان نال محبت ہے نا وطن نال محبت ہے نا پر آو بھی تے ہیں جڑے مال کمان واسطے دولت کمان لی رزق کمان لی وطن چھوڑ دیندے نے ساری زندگی باہر گزار دیندے اے دا مطلب ہے وطن دی محبت مال تے قربان ہو گئی تے جدو مال دی واری آئی تے اللہ نہ کرے ماں بیمار ہو جائے اللہ نہ کرے باپ بیمار ہو جائے انسان ساری دولت قربان کر کے کہندا میری ماں بچ جائے میرا باپ بچ جائے اے دا مطلب ہے جس دولت لی وطن قربان کیتا او دولت ماں تو قربان ہے باپ تو قربان ہے اولاد تو قربان ہے تے کدے انج دا بھی موقع آ جاندا ہے اپنی جان بچاون دی لوڑ پیندی ہے تے انسان کہندا دولت لٹا دیو جان بچ جائے دولت قربان ہو جائے جان بچ جائے پتہ لگیا کدے کدے انسان اس دولت نو جان تے بھی قربان کر دیندا ہے پر او جان جڑا بندہ سارا کچھ قربان کر کے بچاندا ہے جدو کملی والے دی واری آوے نا تے بندہ او جان بھی قربان کر دیندا ہے پتہ لگیا ساریاں محبتاں کملی والے دی محبت تو قربان نے ساریاں عقیدتاں مصطفیٰ دی عقیدت تو قربان نے گرامی قدر حضرات اسی سارے مصطفیٰ کریم علیہ السلام دے نوکر بیٹھے ہیں آؤ میں ذرا تھوڑا جا اس آیت دا ترجمہ سناواں پڑھا قرآن ایک باری سبحان اللہ کو سارے چلو بہتا نہیں تے انڈیا تے آواز جاوے جڑا ہاتھ نہیں نہ چکدا گڈے چھڈو نال دے بیلی دا ہاتھ پڑھ کے انی اونچی سبحان اللہ فرماؤ کہ آباد مدینے چلی جاوے میں دعا کرنا یا اللہ اونچا جڑا سبحان اللہ بولے اگلا رمضان شریف اپنی امی تے ابو نال مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اس سال اپنی امی ابو نال حج کر کے سارا ٹبر حج کرن جاوے جڑا سٹیج والے سمیت اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا آوے جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے اللہ نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي
نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. ادھا ترجمہ پنجابی شسان کر کے کراؤ. ترجمہ اے بند جیڑا رسول پاک تو قربان ہو گیا. اے جیڑا رسول پاک تو قربان ہو گیا. جیڑا رسول پاک تو قربان ہو گیا. سمجھو دی نجات دا سامان ہو گیا. سمجھو دی نجات دا سامان ہو گیا. بھائی جیڑا رسول پاک تو قربان ہو گیا. سمجھو دی نجات دا سامان ہو گیا. کدے فلسطین تے حملہ کیتا جا رہا. ارباں خرباں ڈالر استعمال کیتے جا رہے. نکے نکے بچیاں نے قربان ہو کے انہاں دے مان توڑ دیتے. کدے پاکستان تے حملہ کیتا جا رہا. کدے کشمیر تے حملہ کیتا جا رہا. پر ہندو بنیاں نو آ نہیں پتا او ظالموں انہاں تے تسی اپنی زندگی نال پیار نہیں کر دے جنہ محمد نوکر اپنی موت نال پیار کر دے.